سلطان الذاکرین دے چشم و چراغ واجب الاحترام برادر محترم ذی وقار جناب زوار عقیل عباس بھٹی صاحب مولے باجنا مول دی نامور شخصیت شہنشاہ مصائب مصائب دی دنیا دے بادشاہ ذاکر واجب الاحترام برادر محترم ذی وقار ملک سیف علی کھوکر صاحب انہاں دے باجنا مول دی نامور شخصیت قاری القصید ذاکر زوار غلام موسو خان الانی صاحب عبادت اعلان سماعت فرمائے سو اکتوبر امام بارگالی نولا بستی جویا نیز دربار علی لاجن سلانہ مجلس عزاسی مولدہ ذاکرین نوسن 6 نومبر امام بارگاہ کمرے بنی حشم بستی لشاری کروڑ نشیب جنرل ذاکر علی با زوار مار غلام باس جپا صاحب ذاکر علی با نجم شیرازی صاحب ذاکر علی با ملک علی رضا کھوکر صاحب ذاکر علی با سید اقبال حسن شاہ بجار علی قاضی وسیم عباس ملتان اللہ دے مولد ذاکرین حسن اللہ شاہری برادری دا مجلس ادا حسن مولد ذاکرین حسن 9 دسمبر با مقام پکی میرانیاں غلام سرور خان میرانی دے کول مجلس ادا حسن مجلس ٹھیک 12:30 بجے شروع تھی سی 1 to 2 بجے ذاکر علی با غلام مصطفی خان ایرانی صاحب ذاکر علی با ملک عمران رضا جھنیر صاحب 2 to 3 بجے پرسن 3 بجے لنگر دا انتظام حسن مومنین کو شرکت دی اپیل ہے آدھا پیاں قسمت دے وچ اندھیر کونی تے پاند کر بلدا ڈھیر کونی بندہ بنجے تے وانجنی سنگدا جو حسین سڈے تے اندھیر کونی مولا امام حسین تسا مومنا دی مکان منظور کرے سید بالا کروینا مولا دی مجلس پیاں 4 نومبر کو حق سمے تے خوم سمے تے میں سید دی مدد کر چھڑے سو میرے پردے دار ماما بہن کو پی لے بن جملہ نے آپ کٹھی کر تے پردے دے باہر پہنچا دے سن مولا امام حسین پردے سلام فرید ملانگ چھی جو ان مجلس کروانا پائے ایک اڈے سنجر مومنین دیو وان یا بن فضل اللباس یا سکائے معصومہ ادرکنی فی سبیل اللہ ادرکنی فی سبیل اللہ بسم اللہ الرحمن الرحیم دعا برائے ظہور امام زمان علیہ السلام اللہم لولیک اللہ حجت ابن الحسن صلواتک علیہ وعلیٰ آبائہی فی حضی ساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیم وحافظم وقائد ونحسر ودلیل وائنن حتی تسکنہو ارزکت وان تمتیہو فی حطویلہ یا رب محمد مال محمد رب صلی اللہ محمد مال محمد فَكَشَفْنَا عَنْكَ غِطَاءَكَ فَبَصْرُكَ الْيَوْمَ حَدِيدٌ نَزِيلُكَ حَيْثُ مُتَّجَعَتْ رِقَابِي وَضَيْفُكَ حَيْثُ كُنْتُ مِنَ الْبِلَادِ الٰہی عظمتِ سیدادِ صدقِ ذِكْرِ پاک قبول فرما بانیانِ مجالس میرے سے عزت بزرگ چاچا زوار خادم حسین میرانی صاحب دا صفحہ مظلومِ کربلا وسایا مالک اپنے دربار اچھ قبول فرما ذکر دے صدقے مالک بزرگ دے مال اور اس کے عزت اچھ اضافہ فرما دن دگنی رات جگنی ترقیتا فرما اتنے صاحبان بادشاہ دی مجلس دے وچ شیعہ سنی دوست اباب ترکی آئے و مالک قدم قدم عبادت دے وچ شمار دعا مدی قبولیت وستے سلوات بوال صفدر اٹل عقیدہ کوئی بھی ہمسر علیدہ جب پہ مولا دا نام ہر دم اپنی افضل نماز سمجھے نماز اودی قبول ہو سی دل وچ ملا علیدہ نماز اودی قبول ہو سی جیندے دل وچ ملا علیدہ حضیر خمدہ ملنگ ہو سی موالی او
نیک نام ہو سی علی مجسم وجود حق کے تے جے کوشا کے اوہ حرام ہے دی عبادت حرام ہو سی اوندا جہنم مقام ہو سی ذکر پاک دی قبولیت واسطے صلوات با مزے بولو اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے اوچی صلوات پڑھ چھو بیماراں دی شفا یابی واسطے صلوات با مزے بولو اللہم بڑا سو دیا ماں بزرگ سارے نو کرن تو اللہ حسین تو کو رنگ لگے جوان ماں ارشان دے پختوں نے وطنی نوکراں اج اتوار ہے آج اتوار ذکر پاک ہو سی ہٹ نی مارا کھڑن اللہ تو کو ڈھیر رزق لے وے روز مجل سے کندر میرے جل سے دا خرچہ تھی پھو سی سمجھ آئیے سے امیر آدمیاں گدا گاری نہ او مکو جان دو جڑا وڈا امیر حسین دا صدقہ ذاکر سارے ہوندا جے لیس پڑھا تے اینا دا ٹائم لگاوے سی بارا نظر اللہ نیاز حسین امداد فرماؤ میرے نال جو ذکر پاک آ گئے لنگری پکاونے تے وا جڑا بچیو او نیاز کہیں کو دیسو آخر ذاکر چلیں دے جی پیسے نہیں گندے اللہ انہاں کو ارشاں دے باغ دے کوئی ہتھو دے وے کوئی گل کیا خیال ہے کھل دے بیٹھے ہو ایک لو بندہ اٹھی پو حسین تو قران لگا بسم اللہ بھائی علی علی کر کے تے بسم اللہ مولا تے کو رنگ لاوے تو ساں ہن صلوات پڑھو تے میں ایویں لگا نیاز گن جی دیوان نے کہا تو صحیح گل تے ذمہ وار ہو منج بیچنی پوندی ہے چھدا کر کو سڈن واسطے میں فقیر ہاں 55 سال تو جلسا ہوندا پئے ہن ضعیفی چھوڑ لے ہاں تے بولن نہ مرنا نہ سال تو پہلے کوئی بندہ گواہی چڑھے تورا بھی کدیں بھی ریاضت کی تھی ہوئے کدے کہیں پاک یا پورا سال کہیں کر میں منگتا نہیں غیور حسین دا غیور تھا کہہ رہا میں کو حسین دے قسم ہے اے دو مہینے ای مجبورا نہ تھا جو دیر سارا اللہ انہ کو عرشان دے باخت راوے اے تشریف گنانن میری مجلس میری عزت تو زیادی ہو جاندی ہے سمجھا نہیں کوئی ہے ای بات سے تکلیف لینا تو کو حسین تو ریس کے برکت پاوے یا آئی میں آندھا بے بسم اللہ امام زمانہ سرکار دی آمد و سلامتی واسطے دلہ جتنا انتظار ہوئے اتنی بلند صلوات چار نبی اللہ نے زندہ رکھے مجلس مقصد ہوندے سے تے میں ڈھیر فضول گوئی دی عادت نہیں جیڑے علی دا عادت ہی کہہ لیا دل کے بولے بادشاہ دی مجلس دے وچ بیٹھ کے چار نبی اللہ نے زندہ رکھے جناب عیسیٰ علیہ السلام جناب خضر جناب الیاس اور جناب ادریس انہیں جو ایک نبی دا ذکر کرنا چاہنا اللہ نے زندہ رکھن دے وچ وی درجے رکھن چاچا سائیں تو سلو سارے دعائیں دے مرکز ہو میں کدے ذاکری دعویٰ نہیں کیتا سی میں زیر تدریس ہاں طفل مکتب ہاں دعا پینن واسطے حاضر سی نے رانی ملنگ مولانا تا فقیر ملنگ زوار دعا کرے سی دو نبی اللہ نے رکھے مجمت البحرائن دے کسر آب وچ کینی پانی دے محل دے وچ جناب خضر اور جناب الیاس جناب عیسیٰ کو چوتھے آسمان تھے اور چوتھا نبی جن نا ادریس علیہ السلام یہ وہ نبی ہے جن کپڑا پا کے کپڑا سی کے پاون دا ڈھنگ سکھایا یعنی درجے دا کام جان دا اے جنت دے وچ موت تو ڈر دہائی دعا منگدا ہے مالک جائے احمد دی خاطر جائے محمد مصطفیٰ دی خاطر کائنات خلق کیتی او مصطفیٰ دے صدقے میں کو ماری نہ آواز ہاتف غیبی یہ جبرائیل جی رب جلیل وان ادریس نبی کو درود و سلام دے بعد آکھ کہ اللہ نے صدقہ محمد دا تکو زندگی عطا کیتی آج جنت دے میں سیرہ کر
نالے تیرے کولوں ایک ہے ہنر تو کپڑے بڑے سونے سینے نالے تیرے خیال دے وچ ہووے جتھ رہندا پئے جندی جاگیر ہے تو اوندا مزیرا ہے تے کو سمجھا ہوے بندہ بولے میرے دا سرداراں دی جاگیر دے وچ جو رہندا پئے سردار جو چاہن نوکر کو کرنا پوندے انتظار دے وچ رہے ادریس علیہ السلام جنت دے وچ ضرورت کدم پئی عید دی دیوار پانچ سال دا مولا حسین ام ایمن غسل لیتا ام عتیق تیل لایا عظمت کبریٰ نے مازاگر بصر دا کاجل پایا عالیہ جی مستور باشعور بی بی نے لباس پیش کیتا پردہ حیبت دستار فضیلت کمر بند محبت انگوشتری سلیمان دی زیرہ داؤد دی تاویذ سیدہ اگے تقدیر پیچھے تحریر شرط رحمت دا چھاتر زمین اپنے مد و جزر کو یعنی اونچ جھکو سیدھا کیتا درجات بلند ہون میرے دادا مرحوم سلطان و زاکرین بابا حمد بخش بٹی دے او فرمینے انہوں نے دی ناد انداز دے وچ بی بی بطول دا پوتر ٹوریا ذرے نقش پا دا بوسا گندن اسجار جھک جھک کے سخی شبیر دی ذات سلوات پڑھ دن پہاڑ بلند تھی کہ صبر و سکون دا تماشا دے دن اللہ دے نال لو لگی استقلال بان ٹھان کے ماں دی تطہیر والی چادر دہ کونا پکڑیا ایس گید نال ہلایا سخی شبیر مسکرا کے پہ دن اما جان بسم اللہ اما جان آج ہے بسم اللہ آج عید دی نبھار ہے ہر کہیں دیا نویاں پوشاکاں نویں جوڑے سارے نویں کپڑے لفظ بھی آدھا ارادت اللہ بی بی اتنا مسکرانی تیرے ذکر حاضر بیٹھے ہو ارادت اللہ بی بی اتنا مسکرانی جتنا شریعت دے جائز ہائی بی بی مسکرا کے فرمانے میرے لائق بچے تیرا خیال مجلس والے پاسے نہیں یاد تو کو کہیں دی انتظار ہے یا سونی نے مجلس سنا اندا کہ ہن مجلس شروع تھئی ایک گھنٹہ نہ تھیا اسی اللہ زندگی دراز کرے فرید ملنگ دے وڈے کلل زور لیندے جیوے ہاں کلل زور لیندے میں کہ یہ کوئی آخری جلسے واسطے طاقت بچا کے رکھ اللہ زندگی دراز کرے اگر توجہ کرو تو میں اگلی گل کراں ہاں اگر تو ارکن ہوئے نا قیم الوزن اللہ ترازو تو ایک ایک لفظ بادشاہ دی شان دا تولے چا نا تو قیمت نہ بھر سکدا تک واہ واہ اچ مہنگے ایسا کہ کوئی قبلہ اپنی شان تے نہیں کھڑا دا انہاں دے صدقے کائنات بنی اے جڑے پوشیدہ خزانہ ہن مالک دا میں انہاں دی تعریف پہ کرے نا جنہاں دے صدقے اج تو اسا انسان ہے میں مصطفیٰ دے گھرانے دی تعریف پہ کرے نا بی بی آکھیا تہاڈے کپڑے تہاڈے جوڑے درزی کنو جڑے درزی دا لفظ آیا نا بی بی دی گل مکی نہ ہائی آواز ہاتھ سے گئے بھی یہ جبرائیل جی رب جلیل لگوان بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذھب عنکم رجس اہل البیت و یطہرکم تطہیرا دی نفیس کاٹن مل دے وچ دو نفیس جوڑے حاصل کر جی میں تنو میار ہے اوے بولنا دو نفیس جوڑے بسم اللہ مولا سلامت رکھے دو نفیس جوڑے حاصل کر رنگاں دا فرق رکھی ایک سبز رنگ دا ہوئے بھی سرخ رنگ دا ہوئے سبز رنگ والا میرے حسن پیسی سرخ رنگ والا میرے حسین پیسی ملک تے کرنا کیا ہے آواز ہاتھ پہ گئے بھی یہ جبرائیل لگا وان ادریس نبی کڑے ان کو آخ کوثر دے پانی شلنگ کر وشمس ازادی تپش دے میں سکا لا الہ دی کینچی نال کٹن کر مودد دی انچی ٹیب نال پمائس کر علی ولی اللہ دی امدہ سیونگ مشین بنال اے دو جوڑے تیار کر لولو والمرجان دے بٹن نال لا الہ دی شاپر دے وچ پیک کر جلدی کر جی میں یوسف کو خوہ چچا یہاں بھی آج اکنو بھی زیادہ جلدی کر کے وان مری کنیز خاص دے دروازے تے دکل باب کر ناکھی میں جبرائیلا ناکھی میں امین واہیا ناکھی میں ملیکہ رسولا مالک تے آکھنا کیا ہے آواز وحدت بھی آن دیئے دکل باب کر کے آکھنا خیات الحسنائن میں حسنائن نظر دیا یا کرا مولا سلام مدر زندگی ادرا آزر سخی شبیر تو کچھ سلام ادرا
زندگی دراز تواری زندگی ہوئے چاچا سلامت رو نقل باب کر کے آخ ناخیات الحسنین چاچا مولا تو کسیت دے میں ذکر دے صدقے میں حسنین در دیا کبلا بسم اللہ یا لیا مالک سلامت نقل باب کیتا دروازہ کھٹکھٹایا پاکاں دی پاک دائی بی بی فضا علیہ السلام لیڈیز لہجے دے وچ پچھا کون اندے درزی بی بی دے رکوان میں بی بی سیدہ دے گھر دے برتن پیشاب کرے لے کافی دیر دے بعد توحید والے ڈاکے کنو حسنین شریفین دا لباس گھنن واسطے لا الہ دے شاہ پرج پئی کھڑا بی بی گھن کے ٹرن لگی جبرائیل دے اندر ویڑا ہے سیدہ دا آ نہیں سکدا دروازے تے کھڑ کے گل تے سن چا کیبلا مرشد فضا جی جبرائیل شاہی چھوڑی وطن چھوڑی گھر بار چھوڑی نوکری اختیار کیتی ایتھ ملیا کیا آئی وی بی بی مسکرا کے دن جڑی شاہی میں چھوڑ کے یہ دن جبار دی حبش دی شاہی او فانی ہائی اب دی شاہی فضا کو دروازے سیدہ تو ملی پھر ابھی بھی جواب دیتے قصیدہ پڑھو جیسے مولا سلام سلوات بابا سے پڑھو اچھی سلوات پڑھو دیکھ جھکی سلوات پڑھو یو تفنی شایا ہے میں وطنت چھویا یا مدینے میں تو ہاتھ بلند ہوئے حیدری بسم اللہ حیدری یا علی یا علی بسم اللہ مالک سلامت رکھ جبرائیل دے بھیڑ فضا اور کیا مل رہی دروازہ سیدہ تے جو آئی بی بی فضا مسکرا کے جبرائیل دے پاسے دے کے پہ فرمائے دین اما سجادہ لمانو جنت سید لوابے اما سجادہ لمانو بیرے ہے کر کے بلیندے زندہ چہرہ تکڑا سوا زندہ چہرہ تکڑا سوا بے حبش تو انج دے میں رشتے توڑا یا مدینے میں توڑا ہاتھ بلند ہوئے نہ حیدری سبحان اللہ زندگی دراز ہوئے مولا سلامت رکھے کیا بات ہے بیتواری توجہ زندگی اندراز ہوگا سخی تو کو سلامت رکھیں جی بسم اللہ ضرور سے بھائی دا حکم جو ہے شیر مقرر تو روح وال پڑھو جا جڑے ویلے جبرائیل اکھیا ملیا کیا ہی جی صحیح اے شیر اینے وصول نہیں کیتا ایک کرسن صحیح بسم اللہ یا علی یا علی بی بی فضا مسکرا کے پر فرمیندن اما سجا تکڑا
سباب حبش تو انج دے میں رشد توڑا یا مدین میں توڑا حتم اللہ ونا حضری بسم اللہ حیدری میں ہوں ببر شیر پڑھدا جڑے ویلے جبرائیل نے آکھیا بھین فضا تیرے سر تے میں دھوڑ پیا ڈہدا بی بی دے جبرائیل عام دھوڑ نہیں بی بی بتول دے ویڑے دی دھوڑ فضا اپنے سر دا تاج سمجھ دی جبرائیل دے میرے پاس دیکھ میں امین وحیہ ملک دے رسولہ سورة دہر بسم اللہ الرحمن الرحیم وَيُتْمُونَ تَعْمَ لَا حُبِّهِ مِسْكِينَ وَيَتِيم وَاسِيرَ بی بی دے ملکوتی دعوے نہ کر جبرائیل تو جی دیوارا پہلے دروازے سیدات دے یتیم بن کے تو نہ یا کھڑا ہوئے میرے بندے حاضر نہ بولے دے پھر میرے نال یتیم بن کے تو نہ یا کھڑا ہوئے ادھے ہاں بھین فضا ہم تا میں بی بی دے نوری کھان دے نہ ہن یہ فرشتے واسطے کھانے کے لگے میں فضا پکایا سبحان اللہ یا علی یا علی بی بی مسکرا کے جبرائیل دے پاس دے کے پے دین میرے ہاتھ نے کھایا عرش ملک لے کے جانے میرے ہاتھ در سیدہ تے میں انج دی لوڑا یا مدین میں توڑا یا اوٹا فنشا یا سبحان اللہ یالی یالی سائن مولا سلامت رکھیں خودے زندگی در آدمان عزدار میرے بادشاہ حسین علیہ السلام دے سلام مدرین جلے ہون میں مشرہ پڑھتا پیا مشرہ بڑا قیمتی پڑھتا پیا بی بی فضا نے اپنی شان دا تھے ایک شیر پڑھے تو سب بہو شیر بڑا مدرہ اللہ پڑھتا چلو اوہی پڑھ دے ایسے اوہی پڑھ دے یہ ہوتا پڑھان لے جی جوڑ پہتا ہی کسی دے اچھے میری ڈیوٹی پوری تھی ویسے ہی مصر دے پوری تھی تراب بھی صاحب بی بی جبرائیل دو ڈٹھا چاچا سائیں قبلہ والوں حجرہ آفرین دو ڈٹھا جڑے حجرہ آفرین دے وجہ مسلح عظیم و نظیر تھے جناب سیدہ طاہرہ صدیقہ عالمہ خیر مولمہ ارادت اللہ بی بی مستور بیٹھے ہم بی بی فضا دے کے مسکرا کے جبرائیل دے پاسے دے کے والسین والے حجرہ دے پاسے دے کے مسکرا کے کھڑیا دیئے تیری کنے دے چنگلیے زالو وکڑا اے شانے تیری کنے دے چنگلیے جھولی میری بیچ پل دے عصمت دے نا قرآن عصمت دے نا تک قرآن میں انگلیاں نپ نپ کے حسین انو ٹوڑا یا مدین میں توڑا ہاتھ اچھے ہو من حضری نولا سلام زندگی دراز آباد شاد رہو سو زاکر زاکر نہیں ہوندہ جے کو وقت دی شناس نہ ہو اچھ چلو اچھ پڑھ دیا چلو مولا خیر کرے قصیدہ بادشاہ دی شاندہ قصیدہ دا قصیدہ مشورہ دا مشورہ تو ہی قصیدہ ہی من تو رہا سلام کرے سانجا اپنے بعد ہی میں آپ پڑھنے بڑے بھائی ہیں اور سینئر ہیں ملک سیف علی کھوکر صاحب اور عزیز عمران انہوں نے دعا گندے ہیں تو رہے کنہوں نے دعا گندے ہیں انہوں نے دے اور تو رہے درمیان ملک سیف صاحب دے اور تو رہے
من ڈھیر دیر حائل نہ تھی وہاں ذاکر ذاکر نہیں ہوا جگ وقتی شناس نہ ہوا سلمان بابا دے بلند پڑھو یہ کو تو کچھ تیار کرو پھر بھی اچھی سلمان پڑھو وڈا چنگا کیتا یو جیڑا من یا علی نو وڈا چنگا کیتا یو جیڑا من یا علی نو وڈا چنگا کیتا یو جیڑا من یا علی نو وڈا چنگا کیتا یو جیڑا من یا علی نو وڈا چنگا کیتا یو جیڑا من یا علی نو وڈا چنگا کیتا یو جیڑا بابا تھوڑا صاف دے صحیح چل رہا بس تھوڑا چل رہا يا علي مشورہ بسم اللہ مہربانی سے شکریہ مولا سید عطا فرماوے سلامت رہو میں تھے بسم اللہ علی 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 جی پرمیشا اچھا ہونی تھوڑی طبیعت خراب ہے حیدری یا علی علی میں تھے چھوڑو ہمیں لیکن چاہتے خادم حسین زوار صاحب حکم ہمیں کسید ہے پورا چلو مشورہ دے وہاں مشورہ پورا چکرا ہوں نال تھی سے میرے بھائی تو بہت سونا بولے ہو مالک سلامت رکھے توری زندگی دی خیر ہوئے سخی تو کو بادشاہ رکھے جتنے جتنے حضرات شیعہ سنی دوست مجلس دی موجود ہو سخی شبیر تو راضی ہوئے سرور کنات راضی ہوئے ان دی زندگی زندہ حیدر ہے ان دی زندگی وسدی آئی
بسم الله بسم الله لفظ پاک نے مکر بلا دا منظر بن گیا کیا بات ہے یار تیری جی بسم الله جد بس دی آئی قطار پھر آوا دی آئی رومن والا اجرن تے ہی ہو جائے غریب دی یا قبر نال قبر نہیں بنیا جڑی دی ویر مانگ دعا میں شاہ پئی ویندیا جد داد هيك وين كان ديب ودري ديب ومن اجل جان في الخاص وعد ديب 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 بازو جو کوئی نہن او بھرا لاندا ترائے بھیڑی مڑ پر ملاد دا ماتم پڑھدا کچھ رنگ دے پرانا ماتم